نامور علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ مجلس ہزار ٹھیک 3 بجے شروع ہوگی۔ مومنین سے شرکت کی استدعا ہے۔ 17 اکتوبر اسی امام بارگاہ میں سالانہ مجلس ہزار ہو رہی ہے۔ مجلس ہزار صبح 8 بجے شروع ہوگی، جس میں پیر سید ضروریت عمران شرازی، محمد عباس رضوی صاحب، سید اقبال حسین شاہ پجار، سردار وسیم العباس بلوچ اور ملک کے نامور علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ پیر سید ضروریت عمران شرازی صاحب۔ دعائے امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہ فی حاضر سعاد وفی کل من ساعت لیل و النہار ولی محافظ مقائد و ناصر حتی تسکنہ الرکت وتمت فیہا یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد اللہم صلی علی محمد و آل محمد صلوات ہو جاوے وچی بڑی اوکھی رات ہے، بڑی درداں لی رات۔ اس رات دا پوچھنے ہی تے حسین دی بھین کو پوچھ فضائل علی ترات ہی نہیں مصائب ہے تو سنی سارے اس واسطے آئے ہو جو علی دیئے دھیاں نو مکان لے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للموحدین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین شفیع المذنبین بالقاسم محمد وعلى وصيه ووزيره وخليفته وابنه ووارث علم الأولين والآخرين یا سبحتی قائد الغر المعجلین امیر المومنین نائی لاکھ فوج تو لاندہ غازی میں صدقے بن
نائی 9 لاکھ فوج تلاندا غازی ایک چوب شبیر دکھا گئی دیاں دیاں دے ایک پال وچ مان جراج نہ روسی اس رونا ہی نہیں امیر بن کے نہیں غریب بن کر دی موت علی دیاں دیاں دے ایک پال وچ مان کوئی بیٹھا جوان آدھا پیائی دی 32 سال دی کل محنت بس ویلے مل پا گئی جدہ سین رکیا تو پہلے دی لاش تے زینب آدھی کھڑیے اٹھی جاگ میں شام پئی بینیا آدھی رجے ٹورے ترلے آسے میں کلی پئی بینیا آدھی رجے المالا میں وہ زینبا تو تکا بیٹھا یار کوئی دیر لگی یا تو ہائے کر نہ کر علی دیاں دیاں دے برکے دنا ہے عباس اگر اجازت دے ہو ہر اک وس پئی ایک بند میں نے یاد آ گیا بڑا دردہ اللہ یہ بند ہمیشہ ہی جدہ ہی میں کربلا ونجنا جتھے سرکار عباس دا سجا بازو کلم ہوئے اتھے کھڑ کے پڑھ دوں نا عباس نے لاندیاں حقا لڑتی میں نے بیکھی شبیر کوئچ سہرا دے غادیہ دا پیراؤ کھالانا ہو گئے نیڈویں بازو کلم واہ بھائی واہ سینے تے ہاتھ ہوئے نا پیراؤ کھالانا ہو گئے نیڈویں بازو کلم اللہ گواہ ام البنی دا بچڑا رونا ہے رو کے آدھا کھڑا ہے میں کو اپنی موت دا فکر نہیں ہائے ضرور کریں میں کو فکر نہیں دی ماں آنکھ نہ ہے عباس 9 لاکھ دے وچے ہون کی بنسی ہاتھ نہ بانا میری سین دی پاک 9 لاکھ دے وچے ہون کی بنسی میری سین دی پاک 9 لاکھ دے وچے ایک منٹ میرے گھر دی مجلس سے میں آپ ازادار بن کے آیا میں بانی دی سیت نہ لایا کھانا اوکھی رات میں بار بار پہ آتا ایک لفظ میں آکھیا بھائی اختر بار بار بھائی ظفر 9 لاکھ ایک باری تعداد ویک تسائی ادھے علی دیاں دیاں دے خیمن ادھے 9 لاکھ ہستا پہ آئے غادی رو رو کے پہ آدھا 9 لاکھ دے وچے ہون کی بنسی اور جنہیں سید بیٹھے ہو میری سین دی پاک میں صدقے جانا 9 لاکھ دے وچے ماتم کی تا کرتے ہاتھ نہ لینا 9 لاکھ دے وچے ہون کی بنسی میری سین دی پاک
10ਵੀਂ ਦਾ डी दोपहर ते आई सरकार अब्बास अपने खैमे दे कोल लगदे पैन उस वेले तुहाडी और मेरी सैन जनाब लबाबा सरकार फजल दी मां अपने पुत्र फजल नूं सड्या फजल जी अम्मा मेरा बच्चा मैदान च लगा वा भावें कहीं दुश्मन को पुछना पवी नजफ दा राह पुछ आज इम्तिहान वाली रात नहीं कोशिश करी आज वाली रात मेरे अकीदे मुताबिक सौखी अली दियां धियां ते कल वाली औखी उस आज भिराई कोले पुत्र भी कोले जिंदगी का पता को नहीं रो लिया करो वैंदे पैन जुमला सुनिया ने जिगर तीर लग गए पिछा वाले फजल दी मां मेरे जीने नजफ देरा हाथ बन के दिए दुआ मंगो इंशाअल्लाह मैं मर वना मौत दियां दुआवां क्यों मंगदी बीबी आदि मेरे सरदार तुसा सारे दी मेरे खैमे च नहीं भी आए मेरे ते क़यामत गुजरती रही है जेड़े औलाद वाले बैठे हो गाजी अदा केड़ी क़यामत मेरी सैन दी आवादी हुण यार भी दफा हुसैन दी थी खाली बल गई मैं सदके जावां होंदे तो लफ्ज़ जाम चाई वधी आई पानी दा खाली जाम मेरे खैमे चांदी आई तो रो रो के पुछ दी आई चाची अजा मेरा चाचा नहीं आया 9 दफा तो मैं ना आदा जवाब दिता है मासूम आंदी रही तो मैं ना आदा जवाब देंदी रही जदा 10वीं दफा हुसैन दी थी मेरे खैमे चाहिए मैं सकीना नु आदा डिठा है मैं जान बूझ के कुरान पढ़ना शुरू किया सैन आदि है मैं कुरान दी तिलावत शुरू की है बीबी आदि है मैं पहला सिपारा शुरू किया है हुसैन दी तस्सी थी चुप करते खड़ गई इंज मेरे मोड़े नाल खड़ी पहला दूसरा तीसरा चौथा पंजवा वाह क्या तेरे बच्चे याद है कोई नवी गल्लां नहीं होनी सैन आदि जदा मैं 11वां सिपारा शुरू किया है ना उस वेले हुसैन दी थी आसमान वाले पासे मुँह किया है ठंडा साह भर के फरमा दिए मेरे अल्लाह शाला गरीब ही कोई ना हो अयो गल्ला होनियां पईयां या बारू आवाज आई है चाची अजा मेरा अलमा वाला चाचा नहीं आया केड़े मान आए सकीना पूछया चाची को इस जवाब अब्बास दिता है नौकर हाजिर इंजे चाचे दे पास दे के दिए चाचा नौकरी सरदारी वाले दावे आज खत्म क्यों सरदार दी थी नाराज हो गई मेरी शैन दी आंदी चाचा पानी वो लेके ना से जड़ा मेरा भिरा मर वैसे गाजी दी आंदी है सरदार दी थी मैं तो अकबर तो पहले तेरे बाबे दे दरबार च गया तेरा बाबा मैं कोई इजाजत नहीं देंदा मेरे गाले च बाई च पहने मैं कुआ दिन अब्बास तू मेरी फौज का जरनैल मासूमा तैयारी वाला सबब तू चबना पानी मैं गिना नौकर वादा पे करें दे पानी आया तो मैं भी आसा पानी ना आया तो मेरी लाश ही खैमे नास इम्तिहान वाली जाई नहीं जितनी हुण सही करनी है कर लै तो मैं इंशाल्लाह कोशिश करे सा दर्द नाल मुकान दे जिंदगी का पता कोई नहीं मेरी तो हसरत है जो शाह शाला आले मोहम्मद की कचहरी च मुक जा तैयारी वाला सबब तुसा बनाओ मासूमा दी बाबा चाचा मैं हूँ केड़ा सबब बनावा गाजी दीवान ये सरदार दी थी एक खुश्क मशकीद है मेरे मोढ़े च पा इंजे चाचे दे पासे दे के दिए चाचा थोड़ा कद लंबा है कद दराज है उच्चा कद है मेरा कद छोटा है मैं थोड़े मोढ़े च मशक्की में पावा मुक गई वफा अब्बास ते गाजी दी आवाज़ ये सरदार दी थी तू मशक चा झुकन दे तरीके में माँ समझा गई इतना झुके अब्बास जिथे
حسین بادشاہ دی تھی دے پیران نا عباس سر رکھے آئے بار حسین آگئے تو روب کے فرمائنے صدق بننا تیری وفاتوں امام دی آوان دی سکینہ جی بابا کیا پہ کریں بابا چاچے کو میدان اس پہ بھیجیں کوئی مجبوری ہے نا کوئی مجبوری ہاں بابا میرا بھرا تسا مرد ہے امام دی آنی بے شک ٹور میں منع نہیں کریں دا مگر سکینہ میرے نالے تھائیں فیصلہ کر بھرا ہر کہیں کو پیارے ہونے ہاں بابا ہر کہیں کو پیارے ہونے امام دی آوان دی صرف 6 مہینے دے یا 32 سال دے بابا یقیناً 32 سال دے پیارے ہونے شبیر دی آوان دی بات وزن کر کے بھیجیں نہ متا اپنے ہی نہ بچی دے میرا ہی برابر اس ویلے سرکار عباس امام دے قدمت جھڑ پیں تے ہاتھ بان کیا دا کھڑا ہے مولا یا دعا منگو توڑی دھی دے قدمت میری جند مک جاوے یا میں نے اجازت دیو میں میدان میں امام فرمایا غازی اجازت میں نہیں دیونی اجازت تک دیونی ہے بھین جہاں تک کوئی جرنیل بنایا ایو گلہ ہونی پہیاں بارو والی سین آئی یہ تو میری مخدومہ دا قدم آیا نا اور اس علاقے دے شریفوں میں نے قرآن دی قسم عباس دے ساہ مک گئے اکھا بانن سار جکائی کھڑا میری سینہ دی غازی کن تیار سین میدان بی بی آدھی منع نہ کریں دی میں تے اپنے ہتھنال قربانیاں ٹوری بیٹھی بے شک ٹوروان مگر عباس ہو علماء اللہ ہو میرا سونا ویر میدان دے وینے تائیں سچیندہ بنیں تیرے بعد میں کن بننا اوکھی اجازت ملی اس گھوڑے تے سوار ہوئے گھوڑا آیا خیمے 7واں چکر والدہ پہ آئی میری سین نواغ چھت پایا بی بی آدھی امائیاں یاد ہو سنے 28 رجب جدہ میں وطن تو ٹر گیا سے نا میں توڑے نال وعدہ کیتا ہی توڑے پردے دی میں زامن بی بی آدھی آج تو بعد میری زمانت ختم میرا زامن ٹریا بند ہے گھوڑے تے سوار ہوئے کیسے کیسے ذاکر آئیں خدا گواہ ذاکر جو ٹر گئے اچھا جڑے بزرگ بیٹھے ہیں او میرے جملے اندر قدر کرے سن میرے نانا مرحوم سید سید علی شاہ بدر انہوں نے فرمایا لکھیا ہے انہوں سرکار عباس جس ویلے آئیں نا میدان سے جس انداز دے نال ام البنین دے بچڑے نے حملہ کیتا ہے وہ فرمانے انہیں تھرا گئی نگری کربل دی کیتا جہاں پرواز اکابے ڈٹھا ہاتھ قبضہ تلوار تے ڈتے ہورا الٹ نکابے ودا 9 میل تے گاج مارے شبیر دا درنا یابے جبریل آدھا ہے اندہ پیو وانگوں اتے چہرہ تکن سوابے اس انداز دے نال حملہ کیتا ام البنین دے بچڑے فوجہ نسیاں دریا دا کنارہ صاف کیتا گھوڑے تو لتھے مشک بھرگین ہون میں نے بھی کیا ہاتھ پس گئے ہاتھ سد گئے پس گئے اکھاں وسیعیں آسمان آلے پاسے منہ کر کے دے میرے اللہ اگر میں پانی نہ بھرنا ہویا تو میں پانی نو ہاتھ ہی نہ لوں میری مجبوری آئی جو میں مشک بھرنی آئی میرے اللہ میری وفاج فرق آگے میرے اللہ عباس تیرے کل ہور کچھ نہیں منگدا ایو کچھ منگدا جدہ ہون میری تے میرے سردار دی ملاقات ہوئے میرے ڈومے بازدار نہ ہوں مشک بھر کے تو رہن چلے ایک جملہ بات سنائی بننا 2 واری بوک پانی دے بھرے نے سٹ چھوڑے پیتا نہیں 2 نبی کھڑے ہیں کتنے 2 نبی خضر تے الیاس ڈٹھا نے سرکار عباس دریا دے کول بہ کے کنارے دے کول پانی زمین تے سٹے پیتا نہیں
خضر نے آن عباس تو پوچھا ادب دا سر جھکا کے آدھا کہیں دی خاطر بہر تے آئیں مشک موڑے وچ پا کے ہی پیاسا باؤں نیوی پیندہ پانی مان دریا تے آکے تور دے دیں انہاں خیمیاں دو بیٹھا رونا ہے نیر وہا کے عباس جواب خضر کو دیتا کت پانی پیون تھاندہ ہے تس گھولی دے صدمے کیتے پیا نبوی باغ کو ماندہ سونتا صحیح وچو خیمے آندے کرلات معصوم دا آندہ بی بی آدھیے جلدی آؤ میرا ماش کی چاچا میرا ویر پیا تڑپا دا مشک بھری گھوڑے تے سوار ہو عمر ابن سعد آکھو لانت سارے لانت بھیجو بھائی اس حرام زادے فوجہ میں اعلان کیتے ہیں اگر اے مشک خیمے چ لگی گئی سارے چو کوئی زندہ نہ راسی جلدی کرو اکٹھا حملہ کرو وہ کہہ رہا شام تے روم دیاں فوجاں کٹھی ہوں کہہ ملے تکبیر دی آواز بلندوں دی اللہ اکبر سیدہ دا سونا بدل رہے آج بابا ہو بیا سونا بدل رہے آج حسن بنا ہو بیا اللہ گواہ غازی جنگ ودا کریں جائے ایک کمینہ دے کد عباس تک جنگ یاد ہے بھینی دے خیمے نو اگلا گئی ہے پچھا مڑ کے ڈٹاس حکیم ابن طفیل ملعون وار کی عباس سجا بازو کلم ہویا ہے ان بازو دو دے دے بنے آئین کھبا بازو کلم ہویا ہے ایک حرام زادے مشک تیر مارے ہے آستا وہ آئی جڑی مک گئی ہے اللہ گواہ سکینہ پیو دے کو لائیے عقل مار کہہ دیا بابا چوکی دے رہے میرا چاچا پانی کیڑے ویلے گھناسی سیدہ دیا سکینہ تنو چاچے دی جنگ دکھاوا اللہ گواہ حسین دینو چایا ہے جڑے ویلے سکینہ مقتل دا ڈٹھائے عباس دے ڈومے بازو کوئی نہ آئے آدھی کڑیے میڈا مردہ تمرن دے تم اپنا بچا گھل سیدہ دا اولے آکھائی جدہ میرے بھرا دے بازو واہ بھائی واہ رولو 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 حوصلے نال میری کوشش ہو سی کوئی بندہ خالی نہ مندے ایک حرام زادے گرز مارے جھنے ہیں لاندی جات کلماری اسناو کردہ سلام سیدی آواز ابالیاں تیاریاں نہ کریں مینو آمن دے مینو راہ نہیں لبدا سیدی آواز میرے نال بول دشمن اس دے بھائی سیدہ دا جدہ دا جڑے آئے بھیڑی خیمے دا دار تے جڑ بھئی سیدہ دا تو ڈسا میں زینب نو کہنے ونجا سیدہ دا پردہ دار رول گئنی او میڈا سونا ویر سیدہ دا میڈا لال بال میڈا پیو دیا شکلالا ہائے عباس کار کے جھڑ پونے واہ بھائی واہ جولی پھیلا بو اے بابل ہوائی دا ذکر ہی ہائے عباس کار کے جھڑ دیں یا علی کار کے اٹھی کر دیں کہیں کیملے نجف والے پاس سے منہ کر کے دن بابا تیریاں شکل آلہ کلہ چھوڑی میں اوکھے آئیں غادی دی آلت کے ہک آخ زخمی بیچ رات تیرے تائی ڈشدہ کد نائی سردار دے قدمہ دی یار سنگے سے عباس سمجھے شاید کوئی دشمن ہوئے لالچ میرا سار کلم کر دو تسلب بل نوازن دیا بندہ خدا
اگر لالچ میرے سر قلم کرنا ہی چند منٹ بے نال بے ونج میرے سردار نو آون دے میں نو سردار دی چھیکڑی دی عادت کرن دے سیدہ دا ڈر نہیں میں تیرا پترا مویا ویرا سیدہ دا میرا دیکھ میں تیرا پترا مویا ویرا عباس میری کمر ٹوٹ گئی خیمے والے پاس دیکھ سکینہ چڑھ پئی تیریاں دھیاں دکا جوان حوصلہ حوصلہ امام دی آوان دی عباس پین لائے یار اوکھا آیا کوئی حسرت کوئی خواہش غازی دی آوان دی مولا منت کرے نا میری لاش خیمے نہ گن بنے میں کو تیری دیدے کولو شرم آدھا آکسی چاچا آپتا ہے پانی کیوں نہیں بھی گنا سیدی آوان دی اوکھی گالے منی بیٹھا کوئی اور خواہش غازی دی آوان دی مولا میری کاکس زخمی بیے چراتے رہتے اوکھا ٹائم میں میری اکھی صاف کرو میں دیکھنا چاہنا جو پھراوا مویا دی شکل کی میں ہوں امام زمین تے بیٹھے پھٹی ہوئی بعد نال اکھی صاف کی تھی غازی دید کی تھی آواز دی مولا واقعی غریب ہے پاسے تو آدھ کیوں نہیں جاندہ سیدہ دے عباس میری کمر ٹوٹ گئی ہے او میرا سلطان ویر میرا پیو دیا شکل ویر امام دی آوان دی عباس مزدوری کی تھی آخری بار مزدوری کی تھی اجرت منگنا چاہنا غازی دی آوان دی مولا میں کیا ڈیون جوگا سید آدھا وہ کچھ مقصا جو کچھ تو دے سکس غازی دی آوان دی منگو سردار سید آدھا غازی ساری زندگی میں نو سردار سرے در سید آدھا ایک باری سونی زبان نال میں نو پھرا چسا غازی آدھا میں نو ماں دی آئی کھیر نہ بخشے سا سید آدھا میں کوئی زامن دیوا آئے او میں کائنات قربان کر چھوڑا آواز آندھی مولا حوصلہ حوصلہ مولا میری ماں مدینے امام فرمایا کوئی زامن دیوا مولا میری ماں مدینے سیدی آواندی غازی میں امامہ میری انگیاں دے درمیان دیکھ مسائب دا پہاڑی میں ہائے بی بی میں ہون طاقت دے میں دو جملے آخر رہا امام انگلیاں دراز کی تھی غازی دی دید پئی آوازاں دی مولا مدینے دا شہر میں تا سمجھا مدینہ اجڑ گئی ہو سی ہر کوئی میں بسدہ پہ آئے سیدی آوان دی ماں نظر آئی ہے یا کوئی نہ غازی دی آوان دی مولا 40 دروازہ بند میری ماں نظر نہیں آدھی سیدی آوان دی نانے دے رو دے تے دیکھ آوازاں دی مولا نانے دے رو دے رہا تو چھوٹی تے اللہ پہ ہے میری ماں نظر نہیں آدھی سیدی آوان دی عباس غریب منت کرے نہیں ایک واری جنت البقیج دیکھ تیرا کوئی پتھر دے لے غازی دٹھا تے کوکا مار کے روان لگ پہ ہے سیدی آوان دی عباس کا عشق نظر آئی ہے یا کوئی نہ غازی دی آوان دی مولا ایک تا میری ماں امال بنینے اے دو جی بی بی کون ہے جڑی پاسے تے ہاتھ رکھی کھڑی ہے آدھی کھڑی ہے اپنے بچڑے نو آکھ میرے غریب نو پھرا
سدی وے آدھی کھڑی اپنے پتر نو آکھ میرے حسین ویرن سدی وے سیدہ دانی بھی سجاتا میری زخمی ماں زہرا ہے آئے حسین غازی دی آواز دی ام البنین پانی تھوڑا دے ام البنین اجازت ہے آج اپنے سردار بھیرا سچ ام البنین دوین آیا بی بی ادھی سڑ چاہ میرے کول سے سفر کر رہی ہے غازی ادھا کے تائیں سجا سیدہ دا جے تائیں دامت دامنی میں بھیرا سڑے در آئے غازی ادھا آیا میرا حسین بھیرا سیدہ دا اندناک تو آنکھ میرا پترہ مویا ویر میرا بھیرا مویا ویر میرا مسافر ویر میرا تصویر نو دفعہ باسا کیا میرا زخمی ویر میرا تصویر داوی دفعہ امام نے منہ تے آدھتا ہے سیدہ دا باس کر میں راضیاں غازی دی آوازہ دی مولا ہون تاکہ نے جے تی دامنی میں بھرا سرے در آئے سیدہ دا باس میری مجبوری بن گئی ہے میں تیرا سار چہنا ایک باری خیمے علم اللہ دیکھ امام سار چاہیا ہے اللہ گواہ ہے غازی دید کیتی ہے زینہ خیمے دے دروازے تے آ گئی ہے بی بی آدھیا میں نوی بھین صدی ونیا غازی آدھایا میری زینب بھین بی بی آدھیا اندناک تو آنکھ میری شام دی کہدن بھین میری پتھر چلن آلی بھین میری بازارہ میں چرلن آلی بھین ایک وین کر چھوڑا حوصلہ حوصلہ اے وین میری امامہ بھیڑا جڑی پردے چاہیے بیٹھو نہ دے شدہ وین اے علم سامنے ادھو سرکار عباس جنن حسین براد کول کھلین حسین دی دھی تھائی خیمے دے کول جھڑ پئیے روکے آدھی کھڑی ہے ایک واری خیمے آ چاچا ایک واری خیمے ماتب کرو ایک واری خیمے آ چاچا اوہ شیعت ہائے نہ کریں خیمے آ چاچا او سادہ کوئی نہیں تیرے سوا چاچا ہائے کوئی نہیں تیرے سوا چاچا جی میں کھڑی آئی جھڑ پئیے چاچا دلا جو دے کیا دی کھڑی ہے پانی نہیں مل تایا جانے پانی نہیں ہائے اسمنی ہے رب دی رضا چاچا اسمنی ہے حسین بادشاہ علم دے ٹکڑے مشک دے پردے چاک جدہ خیمے آئین اللہ گواہ ہے کوئی عجب منظر بنے ہیں حسین دی دیوال کھولین چاچا دلا دلے کیا دی کھڑیے جندے شرام تو سورجنا چڑیا او جندے شرام تو سورجنا چڑیا او کھڑی ای باجر دا چاچا ماتم کر دا چاچا او کھڑی ای باجر دا چاچا بھاج پئی ای چاچا دی لاش دے کول آئیے روندی بیٹھی آدھی بیٹھی ہے چاچا ایو گل پچھڑ آئیاں میں ونجنا شام تا نہیں او میں ونجنا شام تا نہیں آکھائے حسین شام تا نہیں آدھی کھڑی ہے ایک ماری خیمے آچا او ایک ماری خیمے آچا او ساڑھا کوئی نہیں دے آنکھ نہا سکینہ ساڑھا کوئی نہیں دے
رو کے آدھی کھڑی ہے پانی نہیں ملیا تایو جانے آخلا ہے او پانی نہیں ملیا تایو جانے اسا منی ہے رب دی رضا چاچا او میں صدقے ونیا میں دھیے قربان کر ان ولید تھی دا برکا لتھا ہے سکینہ ماتم کر کے آدھی کھڑی ہے جد شرم تو سورج نہ چڑھیا جد شرم تو سورج نہ چڑھیا او کھڑی ای باجر دا چاچا او کھڑی زہرا دی تھی تیرے حجرین دے ارمان صلوات پڑھ نعرہ تکبیر نعرہ رسالت